سب صفتاں رب خالق تائیں تے جس خلق بنائی سونا روپ جوانی بخشی تے پیسے لے نہ کائی سب دا خالق سب دا والی پالن ہار جہانا باج حساب و روزی دیوے جنہ تے انسانا دل دے بید پوشیدہ جانے تے وارث کل خزانے دل دے بید پوشیدہ جانے وارث کل خزانہ لک پردیاں وچ عیب کرے کوئی ویکھے رب یگانا مستقبل دیاں خبراں جانے تے گزریا حال زمانہ دین دنیا دیاں سب مراداں رب تو منگ نادانا اللہ تعالی دی حمد و ثنا حمدہ ثنا کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے بے شمار لا تعداد بے حد و حساب درود و سلام آمینہ دے لال پیغمبر بے مثال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے پیارے بھائیو سورہ بقرہ قرآن پاک دی ایک آیت تواڈے سامنے میں تلاوت کیتی ہے کہ تواڈا معبود برحق عبادت دے لائق سچا معبود ایک اللہ ہے اللہ تو علاوہ کوئی سچا معبود نہیں وہ نہایت ہی مہربان اور رحم کرن والا ہے عقیدہ توحید اور مشن انبیاء دعوت توحید اس حوالے نال آج دا مختصر پیغام ہے عقیدہ توحید کیوں ضروری ہے اس حوالے نال کوئی چند باتاں اساں سمجھنیاں نے میری طرف دیکھو توجہ نال دل جمی نال اور غور نال تشریف رکھو اللہ پاک ایک ایک منٹ بینا قبول فرمائے آج دی حاضری اللہ پاک اپنے بارگاہ دے اندر قبول فرمائے بامقام مرکز توحید گنج لاہور اور 10 جون دا 2022 دا عظیم و شان خطبہ جمعۃ المبارک عقیدہ توحید پیارے بھائیو دین اسلام دی بنیاد توحید ہے دین اسلام دی بنیاد عقیدہ توحید ہے اگر توحید نہیں بندے دا ایمان نہیں اسلام نہیں توحید دے بغیر ایمان اسلام مکمل ہوندا بولو اللہ رب رحمان دی وحدانیت دا اقرار کرنا حضرات ربوبیت دی پہچان کرنا غیران دی نفی شریکان دی نفی کرنا اے توحید ہے توحید نو سمجھنا بہت ضروری ہے میں عرض کرنا چاہنا عقیدہ توحید دی دعوت دین واسطے اللہ پاک نے انبیاء اور رسول بھیجے جتنے نبی آئے نے دعوت دا آغاز اور نقطہ نظر ایک ہی ہے کہ لوگانو غیر اللہ دی عبادت تو ہٹا کے ایک اللہ وحدہ لا شریک دی عبادت تے لگایا جائے حضرات توحید سمجھان واسطے توحید دی دعوت دین واسطے انبیاء تشریف لے آئے اور میں عرض کرنا چاہنا حضرات اسلام اندر داخل ہون
تو پہلے بنیادی بات توحید دا اقرار ہے. توحید دا اقرار اور پہچان تو بغیر بندہ اسلام اندر داخل ہی نہیں ہو سکتا. اے توحید خدا دی قسم دی خاطر بڑیاں بڑیاں جنگاں ہوئیاں توحید اور اللہ پاک دی وحدانیت نو منان دی خاطر. پیارے آقا علیہ الصلوۃ والسلام نے قربانیاں دتیاں, صحابہ نے قربانیاں دتیاں, بڑے بڑے مارکے اور جنگاں ہوئیاں کہ اللہ پاک دی توحید لوگاں دے اندر منوائی جائے. توحید دا ڈنکا اور سکا حضرات بجایا اور کھڑکایا جائے. جڑا دلوں توحید دا اقرار کر لے, توحید تے زندگی گزارے, توحید تے موت آئے, ادھر روح نکلے گی, ادھر اللہ پاک جنت دا داخلہ عطا کر دے گا. جڑا توحید دا اقرار نہ کرے, توحید نو نہ پڑھائے, اگر شرک تے موت آ گئی, خدا دی قسم ایسا بندہ جہنم دا بالن بن جائے گا. حضرات مسلمان بندے اور کافران دے درمیان فرق توحید دا ہے. توحید تو بغیر کوئی عمل قابل قبول نہیں جے. حضرات میری طرف دیکھنا, نماز اگر توحید ہے تو نماز قبول ہے. حج, بیت اللہ, عمرہ, زکات, یہ سب کچھ بعد اندر, پہلے عقیدہ توحید ہونا ضروری ہے. توحید کے بغیر کوئی عمل اللہ پاک قبول فرمان دے. بڑی مشہور و معروف بات ہے, مکے دیا مشرکہ پیسے اکٹھے کر کے بیت اللہ دی تعمیر حضرات آغاز کیتا. پیسے بہتے جمع نہ ہوئے, حتیم والی جگہ چھوڑ کے بیت اللہ بنایا. ایک مسجد بنانا بڑی نیکی ہے, اینا تے رب دا گھر بنایا, لیکن عقیدہ توحید نہیں. حضرات ایمان نہیں لے آئے, اے بتاں دی پوجا کرنے والے بیت اللہ بنا کے بت درمیان اندر رکھ دیتے. اے بیت اللہ دا تعمیر کرنا اینا مشرکان دے کوئی کم آیا نہیں. کیوں؟ عقیدہ توحید نہیں. ابو جال نے کوئی 50-52 حج کیتے نے, ایک حج بھی کم نہیں آیا. کیوں؟ عقیدہ توحید نہیں. اور پیارے بھائیو, عقیدہ توحید دے بغیر کوئی عبادت قبول, عقیدہ توحید ضروری ہے. میری طرف دیکھنا, سورہ اخلاص دی بہت زیادہ اہمیت ہے. قل هو اللہ احد, اس سورت دیاں بڑیاں عظمتاں نے. ایک مرتبہ جیڑا تلاوت کرے 10 پاریاں دا ثواب, 2 مرتبہ تلاوت کرے 20 پاریاں دا ثواب, 3 مرتبہ تلاوت کرے پورے قرآن دا ثواب. کیوں؟ اس سورت اندر خالصتاً توحید بیان کی دی گئی. اللہ پاک دی عظمتاں شانہ حضرات بیان کی دیا گئیاں. اسے واسطے سورت نو عظمت اور شان ملی ہے. آیت الکرسی دی بہت زیادہ فضیلت ہے. اللہ لا الہ الا ہو, ایک دعویٰ ہے کہ اللہ تو اڈا سچا معبود برحق ہے, اللہ تو علاوہ کوئی سچا معبود نہیں. ایک دعویٰ اگے 11 دلیلاں نے. اس رب نو نیند نہیں آؤندی, اونگ نہیں آؤندی. حضرات ہے جڑیاں صفتہ رب دیاں بیان ہو رہیاں, اے اللہ تو علاوہ کسے غیر اندر ایک بھی خوبی صفت پائی جاندی نہیں. آیت الکرسی دی عظمت کیوں ہے؟ اے دے اندر توحید بیان ہوئی ہے, شان رب العالمین بیان ہوئی, اللہ پاک دی عظمتاں شانہ بیان ہو رہی ہیں. مختصر بات سمجھو, توحید کہندے کنوں نے؟ اللہ پاک دی ربوبیت دی پہچان کرنا, اللہ پاک دی وحدانیت دا اقرار کرنا تے شریکاں دی نفی کرنا, ان دا نام توحید ہے. خدا دی قسم جڑا بندہ توحید اپنا لے, آمینہ دے لال محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے, توحید تے زندگی گزارے, جدو روح نکلے گی اللہ پاک توحید والے نو ڈائریکٹ جنت عطا کر دے گا. آج دا میرا مختصر پیغام, عقیدہ توحید ضروری ہے. توحید دے
بغیر نہ حج ہے نہ زکات ہے نہ عمرہ ہے. معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ نو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حضرات جدو گورنر بنا کے بھیجیا جا اہل کتاب نو دعوت دے, پہلی گل فرمایا انہاں نو عقیدہ توحید سمجھانا, رب دی پہچان کرانی. اگر توحید اپنا لے بعد اندر نماز دی گل کرنی ہے, نماز پڑھن لگ جان پھر زکات دی بات کرنی ہے. پہلے عقیدہ توحید سمجھایا ہے. حضرات غور کرنا, قرآن پتہ کی آندا ہے, فرمایا ہوا الہکم الہ واحد لا الہ الا هو الرحمن الرحیم. اللہ پاک معبود برحق عبادت لائق سچا ایک اللہ وحدہ لا شریک ہے, اوہی نہایت مہربان رحم کرنے والا. بس خالصاً توحید انبیاء سے واسطے آئے, یہ لڑائیاں تے جنگاں مار کے یہ توحید منوان دی خاطر ہوئے. حضرات انبیاء تے ظلم ہویا ہے, توحید دی دعوت دیتی, صحابہ نے قربانیاں, اولیاء نے قربانیاں دیتیاں, یہ توحید دی خاطر مارا گھادیاں نے. غور کرنا, توجہ کرنا. آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ توحید اپنا لیندہ ہے, حضرات توحید والے بندے نو خدا دی قسم دیگر جتنے گناہ ہون توحید دی برکت دی وجہ نہ رب گناہ معاف کر دیندہ. دلیل کی ہے حضرت ابو ہریرہ حدیث دے راوی نے آقا فرماندے نے ایک بندہ بڑا گناہگار ہے, اپنے بچیاں نو آندہ ہے جدوں میں فوت ہو جاواں مینوں جلا دینا. انہیں گناہ تے بڑے کیتے نے لیکن عقیدہ توحید تے زندگی گزاری, پوری زندگی رب دی ذات نال شرک نہیں کیتا. حضرات انہوں جلا دیتا گیا. جدوں اللہ پاک دی عدالت اندر پیش ہویا, اللہ پاک فرماندے نے تو جلان دا آرڈر کیوں دیتا؟ آندہ سونیوں عرشاں والے ربا میں نو تیرا ڈر لگ دا سی, اس واسطے میں جلان دا آرڈر دیتا. اب پیارے ہو جگہ دے پیر نے فرمایا ہے گناہ تے بڑے نے لیکن اندہ عقیدہ توحید درست ہے. خدا دی قسم اللہ پاک نے توحید دی وجہ نال اندی زندگی دے سارے گناہ معاف کر دیتے نے. اور مسلم دی روایت تو سن لو, آقا فرماندے نے ہر سوموار والے دن, ہر جمعرات والے دن اللہ پاک توحید والے آندے گناہاں نو معاف کر دیندا ہے. جڑے توحید والے نے اللہ پاک دی وحدانیت تے ایمان لے آئے, رب دے نال کسے نو شریک نہیں ٹھہراندے, ہر سوموار جمعرات نو گناہ معاف کر دیتے جاندے. اور حضرات مسند احمد کی روایت پیارے آقا الوداعی خطبہ حج دے کے فارغ ہوئے, عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ حدیث دے راوی نے آقا فرماندے نے لوگو جیڑا بندہ اس حال اندر رب نہ ملاقات کرے انہیں پوری زندگی شرک نہیں کیتا, شرک نہیں کیتا, اس حال اندر انہیں زندگی گزاری ہے. آقا فرماندے نے توحید تے زندگی گزارنے والا ایک رائی تے دانے برابر بھی شرک نہیں کیتا. قیامت دا دن ہوئے گا, جگہ دے پیر فرماندے نے اللہ پاک انہوں جنت بھی دے گا. جنت اندر کا نمائی فی الجنہ, پوری زندگی رائی دے دانے برابر شرک نہیں. آقا فرماندے نے اندے واسطے جنت بھی پکی ہے, جنت اندر میرا گوانڈ تے حضرات رفاقت پکی ہے. ادھر میری طرف دیکھنا, اللہ ذوالجلال دا قرآن کی آندہ ہے. اللہ فرماندے نے ان اللہ لا یغفر ان یشرک بہ, اور مشرک اتنا بڑا حضرات ناپاک اور شرک اتنا بڑا گناہ ہے, رب نے شرک نہیں جے معاف کرنا,
اے سن لو ذرا قرآن. اللہ پاک فرماندے ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء ومن یشرک باللہ فقد ضل ضلالا بعیدا. اور دیگر گناہ رب چاہے معاف کر دے گا. قرآن کہہ رہے ہیں شرک رب نے معاف نہیں جے کرنا. جتنے نبی آئے نے جتنے رسول آئے لوگاں نو شرک تو بچا کے جہنم دے رستیاں تو بچا کے غیروں دی عبادت تو ہٹا کے ایک اللہ وحدہ لا شریک دی عبادت تے لگان آئے, جنت دا رستہ دکھان آئے. حضرات غور کرے جو توجہ فرمایا جے اللہ پاک نے جتنے نبی بھیجے لوکاں دی انساناں دی خیر و بھلائی واسطے پہلا نقطہ نظر اے توحید ہے. سورہ آراف جے ایک نبی نہ تہاڈی ملاقات کران لگا. سنو ذرا غور نال. آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے اللہ پاک نے قرآن نازل کر دیتا ہے. حضرات میری طرف دیکھنا جتنے نبی آئے انہا دعوت توحید اللہ پاک دے آڈر نہ لوکاں نو توحید سنائی. رب بلے بلایا ہے غیران دی نفی کی تھی اور غیران تو ہٹا کے حضرات ایک اللہ وحدہ لا شریک دی عبادت لگایا. قرآن اندر لقد ارسلنا نوحا حضرت نوح علیہ السلام دا تذکرہ اور دعوت انبیاء پہ غور کرنا. لقد ارسلنا نوحا الى قومه فقال یا قوم اعبدوا اللہ ما لکم من الہ غیرہ انی اخاف علیکم عذاب یوم عظیم. میں مختصر اشارہ کر کے گل لگے تو رہا. حضرت نوح نبی نو اللہ پاک نے بھیجیا فرمایا اے میری قوم میں تانوں اللہ پاک دی عبادت دی دعوت دینا. صرف اللہ پاک دی عبادت کرو. اللہ پاک تو علاوہ کوئی معبود برحق نہیں دے. اے حضرت نوح علیہ السلام دی دعوت اگے چلیے. حضرت ہود علیہ السلام دی واری آئی. اللہ ذوالجلال فرمان دینے وَإِلَىٰ عَادٍ أَخَاهُمْ هُودًا. ذرا مل کے کہو کہ سبحان اللہ. قرآن میں تیری عظمت تو صدقے جاواں. اللہ ذوالجلال نے حضرت ہود علیہ السلام دی دعوت دا تذکرہ کیتا ہے. فرمایا وَإِلَىٰ عَادٍ أَخَاهُمْ هُودًا قَالَ يَا قَوْمِ اعْبُدُوا اللَّهَ مَا لَكُمْ مِنْ إِلَٰهٍ غَيْرُهُ. حضرت ہود علیہ السلام بھی یہی دعوت دے رہے اے میری قوم دے لوگو اللہ پاک تو علاوہ کوئی عبادت دے لائق نہیں. معبود برحق صرف اللہ ہے. حضرات اگے چلیے. حضرت سہل نبی دا تذکرہ آیا. اللہ پاک فرمان دینے وَإِلَىٰ ثَمُودٍ أَخَاهُمْ صَالِحًا قَالَ يَا قَوْمِ اعْبُدُوا اللَّهَ مَا لَكُمْ مِنْ إِلَٰهٍ غَيْرُهُ قَدْ جَاءَتْكُمْ بَيِّنَةٌ مِّن رَّبِّكُمْ هَٰذِهِ نَاقَةُ اللَّهِ لَكُمْ آيَاتًا فَذَرُوهَا تَأْكُلُ فِي الْأَرْضِ وَلَا تَمَسُّوهَا بِسُوءٍ فَيَأْخُذَكُمْ عَذَابٌ أَلِيمٌ.
حضرت سہل نبی آندے نے میری قوم خالصتاً اللہ پاک دی عبادت کرو، دعوت انبیاء تے غور کرنا۔ حضرت سہل نبی فرماندے نے اے میری قوم عبادت اللہ پاک دی، اللہ پاک تو علاوہ کوئی سچا معبود برحق نہیں۔ اللہ پاک نے نشانی ظاہر کر دیتی ہے، ایک اونٹنی حضرات پہاڑاں وچوں نکل آئی، اینا کہ اگر نشانی ظاہر ہوئے من لانگے، اونٹنی آ گئی۔ حضرت صالح نبی آندے نے بری نیت نہ انہوں ہاتھ نہیں لانا، اینا ظالمہ اونٹنی نو قتل کر دیتا، اللہ پاک نے انہاں تے عذاب نازل کر دیتا۔ حضرت صالح نبی دی دعوت نقطہ نظر توحید ہے۔ اگے چلیے حضرت شعیب نبی دیاں واریاں آئیاں، اللہ ذوالجلال دا قرآن آندہ ہے وَإِلَىٰ مَدْيَنَ أَخَاهُمْ شُعَيْبًا۔ حضرت ابراہیم دے غالباً پوتے دا نام مدین ہے، ایتھے ڈیرا لایا۔ حضرت ابراہیم دے پوتے دے نام تو مدین شہر تے بستی مشہور ہو جاندی ہے۔ حضرات اللہ پاک نے مدین دا تذکرہ کیتا ہے، مدین شہر دی طرف شعیب نبی آئے نے وَإِلَىٰ مَدْيَنَ أَخَاهُمْ شُعَيْبًا قَالَ يَا قَوْمِ اعْبُدُوا اللَّهَ مَا لَكُم مِّنْ إِلَٰهٍ غَيْرُهُ۔ حضرت شعیب نبی دا بھی دعوت نقطہ نظر یہی ہے کہ لوگوں عبادت اللہ پاک دی کرو، اللہ پاک دی توحید اپنا لو۔ حضرات محدثین آندے نے فقط اللہ پاک دی عبادت کرنا، شریکاں دی نفی کرنا یہ توحید ہے۔ حضرت شعیب نبی نے بھی ایتھے دعوت توحید دیتی ہے۔ حضرات میری طرف دیکھنا، جتنے رب دے نبی آئے نے، جتنے رسول آئے، تمام نبیاں نے ظلم برداشت کیتا ہے، مارا کھادیاں نے، لیکن توحید دا ڈنکا بجایا ہے۔ حضرت یوسف کے نانی نے ملاقات کرا دیا، حضرت یوسف نبی جیل اندر نے، حضرات جیل دے اندر کہیں دیکھی نے اپنے جیل دے ساتھیاں نو یا صاحب السجن ارباب متفرقون خیر ام اللہ الواحد القہار ما تعبدون من دونه الا اسماء سمیتموها انتم وآباؤکم ما انزل اللہ بها من سلطان ان الحکم الا للہ امر اللہ تعبدوا الا اجاہ ذالک دین القیم ذالک دین القیم ولیکن اکثر الناس لا یعلمون۔ قرآن میں تیری عظمت تو صدقے جاواں۔ حضرت یوسف نبی آندے نے جیل دیو ساتھیو کیا علیحدہ علیحدہ رب چنگے نے یا ایک ہی زبردست قوت طاقت والا ایک اللہ ہی بہتر ہے؟ اے جڑے تسی طرح طرح دے بت تے الہ معبود بنائے نے صرف نام دے ہی نے، حکم اللہ پاک دا چلدا ہے اور یہی سیدھا دین ہے۔ حضرت یوسف نے بھی دعوت توحید دیتی ہے۔ آمینہ دے لال دیواری آئی تے آقا فرماندے نے قولوا لا الہ الا اللہ تفلحو۔ بس ایک گل کرن دی دیر ہے، اپنے بھی دشمن بیگانے بھی دشمن اور توحید کہندے ہی انہوں نے جدو اللہ پاک دی وحدانیت دا ڈنکا بجایا جائے تے مشرک نو آگ لگ جاندی ہے، مشرک نو تکلیف ہوندی ہے۔ ایک کتے بھی نہیں لکھیا کہ توحید سناؤ تے گل اندر پھلاں دے ہار پہن نا نا۔ انبیاء تے ظلم ہوئے جو اس کائنات اندر سب نے
نال اونچیاں ہستیاں نے حضرات کیڑے کیڑے پیغمبر دا تذکرہ کیتا جائے آقا نے توحید سنائی شیب ابی طالب دی کاٹی اندر بند کر دیتا گیا آپ تے ظلم صحابہ تے ظلم آپ دیاں بیٹیاں تے ظلم توحید دی خاطر مار کے تے جنگاں ہوئیاں پیارے آقا اور صحابہ نے قربانیاں دیتیاں لیکن مسلسل آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے توحید دی دعوت لوکاں نو دتی ہے لا الہ الا اللہ یہ دو جز نے پہلا جز لا الہ کوئی الہ نہیں کوئی معبود نہیں غیرہ شریکاں دی نفی ہو رہی ہے الا اللہ مگر اللہ کی مانی کوئی عبادت دے لائق نہیں مگر اللہ ہے کوئی مشکل کشا نہیں مگر اللہ کوئی حاجت روا نہیں مگر اللہ کوئی روزی دینے والا نہیں مگر اللہ کوئی اولاداں دین والا نہیں الا اللہ مگر اللہ سنو ذرا تیان نال در مصطفیٰ پہ جو آتا ہے یارو وہ در در پہ سر کو جھکاتا نہیں ہے ایاک نعبد و ایاک نستعین ہر نماز اندر ہر گفتگو اندر کہی جاندے نے یا اللہ تیری عبادت کرنے تیرے کل مدد منگنے تے باہر جا کے او بھی دیندہ ہے او دے اگے متھا ٹیک ہے دے اگے متھا ٹیک در مصطفیٰ پہ جو آتا ہے یارو وہ در در پہ سر کو جھکاتا نہیں ہے نبی کا ہے فرما عبادت خدا کی وہ شیطان کو اپنا بناتا نہیں ہے نبیوں نے توحید ہم کو سکھائی جسم اپنا پتھروں سے زخمی کرا کر وہ کہتے تھے لوگوں پڑھو لا الہ وہ کہتے تھے لوگوں پڑھو لا الہ خدا کے سوا کوئی داتا نہیں ہے لا الہ الا اللہ ان دی خاطر جنگا ہوئیاں یہ عقیدے دی بنیاد ہے یہ اساسہ اور اصل ہے ان دے بغیر نجات نہیں دے ایتھے میں نو یاد آیا حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے حضرت موسیٰ نبی آن دینے اللہ کوئی انجدہ عمل کوئی ذکر دس دے جڑا ذکر میں کسرت نل کراتے دنیا آخرت اندر فیدہ ہوئے اللہ پاک فرمان دینے میرے موسیٰ جی پڑھیا کر لا الہ الا اللہ حضرت موسیٰ نبی آندے نے یا اللہ یہ تے ہر بندہ پڑھی جاندہ ہے ہر بندہ پڑھدا ہے اللہ پاک فرماندے نے موسیٰ میرے تو علاوہ ستے آسمان تے آسمان دے خزانے ایک پلڑے اندر ستے زمینہ دے خزانے ایک پلڑے اندر ڈال دیتے جان اللہ پاک فرماندے نے اے میرے موسیٰ نبی لا الہ الا اللہ دا وزن پھر بھی پاری ہے ایتھے عقیدہ سمجھایا گیا اے توحید دا وزن ہے حضرات رب دی وحدانیت ربوبیت کی پہچان اور اقرار کرنا پھر اون دا وزن دسیا گیا ہے میری طرف ویکھیا جائے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا سب نالوں بہتر تے افضل ذکر لا الہ الا اللہ کیوں یہ تے رب دی وحدانیت امام ابن قدامہ دی ایک کتاب ہے جن دا نام کتاب التوابین
یہ دے اندر صحیح سند نال ایک واقعہ موجود ہے. ادھر میری طرف دیکھنا. ایک سکاتا بھی ہے جن دا نام ابو عبداللہ بکر بن عبداللہ. یہ بیان کرتے ہیں پہلیاں حضرات نبی پاک تو پہلا امتان دی اندر مسلمانہ دی جنگ ہو گئی. ایک بادشاہ دے نال تے بادشاہ بڑا حضرات مشرک کے شرکش تے رب دا باغی نافرمان ہے, ہمیشہ ظلم کرنے والا. مسلمانہ دی جنگ ہوئی تے بادشاہ دے ادھے ساتھی قتل ہو گئے, کئی دوڑ گئے, نس گئے, پج گئے. اس بادشاہ نو مسلمانہ نے پکڑ لیا, گرفتار کر لیا, بیڑیاں لا لیاں, سنگل بن لینے. اور پیارے او ذمہ داری نال گل سنا رہے ہیں, پیدل خبرہ نہیں چھڑن لگا. میری طرف دیکھنا. بادشاہ نو پکڑ لیا, ساتھیاں دینے نو کیویں قتل کریے. اے مشرک کئی علاوہ دی پوجا کرنے والا, انہیں مواہدہ تے بڑے ظلم کیتے نے, قتل کیویں کریے. مشورہ ہویا ایک تانبے دی بوتل مگوائی جائے, اس بوتل اندر انہوں ڈال دیتا جائے, پھلوں آگ لا کے بوتل تانبے دی گرم ہوئے گی, انج کر کے بادشاہ نو قتل کر دیتا جائے. ادھر میری طرف دیکھے آجے, بادشاہ نو حضرات مشرک بادشاہ نو تانبے دی بوتل اندر ڈال دیتا جاندہ ہے, نیچیوں آگ ڈال آگ بال دیتی گئی ہے تاکہ بادشاہ نو انجی قتل کر دیتا جائے. میری طرف ایکھو غلط دھیان نہ سنو, تے جدوں بادشاہ نو بوتل اندر داخل کر کے آگ بالی گئی, بادشاہ اپنے بتاں علاوہ نو آوازاں مارن لگ پیا, میں تواڈے چہرے صاف کیتے, تواڈے نام دیاں خیراتاں, تواڈے نام دے دیوے بالے, تواڈے نام دیاں دیگاں چڑھائیاں, مینوں بچاؤ. حضرات کسے مدد نہیں کیتی, مینوں اللہ پاک دی عزت دی قسم ہے, اے بتاں نو آوازاں ماردا بالآخر آخر اندر اچھی بول کے دلوں کہہ دیندہ ہے, لا الہ الا اللہ. ہے میں صدقے قربان جاواں, انہیں دل دی اتھا گرائیاں چکیا, عرشاں والے میں اقرار کرنا وہاں, تو معبود برحق سچا کلائیے, غیرہ دی نفی کرنا. یا اللہ میں نو بچا لے. اللہ ذوالجلال دی قسم ہے, فوراً آسمان تو موسلا تار بارش نازل ہو جاندی ہے. حضرات ایتھے رک کے میں دو تین آیات قرآن پاک دیاں تو اڈے سامنے پڑھنا چاہنا. اے ویواں پارا جے, امن خلق السماوات والارض وانزل لکم من السماء ماء فانبتنا به حدائق ذات بہجت ما کان لکم ان تنبتوا شجرها الہم اللہ بل ہم قوم یعدلون. امن جعل الارض قرارا وجعل خلالها انہارا وجعل لها رواسیا وجعل بین البحرین حاجزا الہم اللہ بل اکثرهم لا یعلمون. زمین نو فرش بنایا, آسمان نو چھت بنایا, آسمان تو زمین تے بارش برشائی, زمین تے پودے فصلہ اگان والا کون ہے, فصلہ چو رزق دین والا کون ہے. حضرات دریا چلائے, دریاواں دیاں موجاں نو قابو کرن والا کون ہے. ایک پاسے مٹھا سمندر, دوجے پاسے کڑوا, درمیان دیوار نہیں, چلان والا کون ہے. اگے فرمایا اَمَّن يُجِيبُ الْمُضْطَرَّ إِذَا دَعَاهُ وَيَكْشِفُ السُّوءَ وَيَجْعَلُكُمْ خُلَفَاءَ الْأَرْضِ أَإِلَٰهٌ مَّعَ اللَّهِ
दुख मुसीबत परेशानी अंदर होवो, तुहाडियां टेंशनां दूर करके तुहाडियां मददां करन वाला कौन है? अल्लाह रब रहमान। इन्हें पहले दीगर बुतां नूं आवाज़ां मारियां, किसे गल नहीं सुनी, जवाब नहीं दिता। बिलाखिर कह दिता ला इलाहा इल्लल्लाह। अल्लाह पाक दी वहदानियत दा इकरार कीता। मैनू अल्लाह पाक दी इज्जत दी कसम है, आसमान तू मूसलाधार बारिश आई, हजरात अग बुझ जाती है। सिर्फ बारिश ही नहीं, अल्लाह पाक ने तूफान ते आंधी चला दी। बोतल जमीन चो तांबे दी उतानू उड़ पई है, जमीनों आसमान दे दरम्यान घेड़े कड्डन लग पई। जिवें फिजा दे विच परिंदे उड़दे, जहाज घेड़े कड्डदे ने, इंज बोतल घुमन लग पई। लोग मंजर वेख के हैरान ने। अल्लाह पाक ने हवा नू आर्डर दिता, इथों बोतल हजरात हवा दे जरिए दूर चली गई, जिथे कसीर तादाद अंदर मुशरक ने। इस बादशाह नू मनन वाले उन्हां मुशरकां दी अंदर जाके बोतल गिरी ते बादशाह पढ़ी जांदा ला इलाहा इल्लल्लाह ला इलाहा इल्लल्लाह। जदों बोतल चू बादशाह जिंदा बाहर आया, लोग वेख के हैरान ने। आंदे ने बादशाह तेरे ते अफसोस है, एक ही करी जाना है। कलमा पढ़ ले आई, रब दी वहदानियत नू मन ले आई। बादशाह ने सारी गल सुनाई। खुदा दी कसम लोग बादशाह दी गल सुन के सारे ईमान ले आए। सारे कही जांदे ने ला इलाहा इल्लल्लाह। सद मारा मैं आप सवाली नू, देवा दान मोड़ा खाली नू। क्यों छड्डिया इस दर आली नू? पढ़ो ला इलाहा इल्लल्लाह। बुझे प्यास न शबनम चोया थी। हजरत यज़दानी शहीद रहमतुल्लाह अलैह कामू की वाले बब्बर शेर इत्थे फरमाया कर दे, और बुझे प्यास न शबनम चोया थी। हीरे लाल ली मिलते टोया थी। और बाबा पुत नहीं मंगी दे मोया थी। पढ़ो ला इलाहा इल्लल्लाह। हल दाने पुन के समी विच बोना क्यों? हल शोर समी विच जोना क्यों? और थन छड़ के पूछल चोना क्यों? पढ़ो ला इलाहा इल्लल्लाह। अल्लाहु ला इलाहा इल्ला हुवल हय्युल कय्यूम ला ताखुज़ुहु। हज़रात तर्जमा किए, रवा जागदा ते मैं कदी सौंदा नहीं। रवा जागदा ते मैं कदी सौंदा नहीं। राखी जग दी करा अंग लाउंदा नहीं। तू फिर भी बुए मेरे आउंदा नहीं। पढ़ो ला इलाहा इल्लल्लाह व इलाहुकुम इलाहुन वाहिद ला इलाहा इल्ला हुवर रहमानुर रहीम। अकीदा तौहीद बगैर नजात नहीं जे होनी। तौहीद जरूरी है, हर इबादत की बुनियाद है। तौहीद के बगैर सारे अमाल ज़ाया ने। इधर मेरी तरफ देखो, मेरा दिल करता है दो कुछ जुमले और पढ़ दिया। हजरात मेरी तरफ देखा जे मुहब्बत ना जुमले सुन लो, बड़े कमाल के जुमले। अल्लाह जिंदगी देवे तौहीद वाली, मौत देवे अकीदा तौहीद ते। रब दा खाइए रब दा गाइए, गैरां दे दर ते असां क्यों जाइए। फिर गो रब दा खाइए
رب دا گائیے غیران دے در تے اساں کیوں جائیے قبر والے نہیں کچھ دے سکدے قبر والے نہیں کچھ دے سکدے سارے اختیار میرے اللہ کول نے سارے اختیار میرے کلے رب دے رونگ نمبر تو نہ دھوکہ کھائیے رونگ نمبر تو نہ دھوکہ کھائیے غیران دے در تے اساں کیوں جائیے مار سکتے ہاں کٹ سکتے ہاں مار سکتے ہاں کٹ سکتے ہاں بوا رب دا نہیں چھٹ سکتے ہاں پکی یاری رب نال لائیے غیران دے بوئے اساں کیوں جائیے وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ رب دی ربوبیت دی پہچان کرنا وحدانیت دا اقرار کرنا ہے توحید ہے حضرات توحید نال دنیا اندر عزت ہے توحید نال آخرت اندر پروٹوکول ہے پیارے آقا نے فرمایا توحید والے 40 بندے خدا دی قسم مواحد ربنو اتنے پسند نے 40 مواحد بندے ایک فوت ہون والے گناہگار دی سفارش کرن جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر 40 مواحد بندے ایک فوت ہون والے دی سفارش کر دین اللہ پاک ان دی زندگی دے سارے گناہاں نو معاف کر کے جنت عطا کر دیندا ہے مواحد رب نو اننے پسند نے توحید والیاں نال رب اتنا پیار کردا ہے امیاں چلدیاں ایک اور گل کر جاواں آخری باتاں نے ذرا توجہ نال دل جمینہ بے آجے میں قرآن پڑھنا چاہنا آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تیرا بدا قرآن آیا ہے ایک نبی دی گل سناوا ایتھے بھی عقیدہ توحید سمجھاوا میری طرف ایک آجے قرآن آندہ 19واں پارا قرآن آندہ وَتَفَقَّدَ الطَّيْرُ فَقَالَ مَا لِيَ لَا أَرَى الْهُدْهُدَ أَمْ كَانَ مِنَ الْغَائِبِينَ لَأُعَذِّبَنَّهُ عَذَابًا شَدِيدًا أَوْ لَأَذْبَحَنَّهُ أَوْ لَيَأْتِيَنِّي بِسُلْطَانٍ مُبِينٍ فَمَكَثَ غَيْرَ بَعِيدٍ فَقَالَ أَحَطتُ بِمَا لَمْ تُحِطْ بِهِ وَجِئْتُكَ مِنْ سَبَإٍ بِنَبَإٍ يَقِينٍ إِنِّي وَجَدتُ امرأة تملكهم وأوتيت من كل شيء ولها عرش عظيم وجدتها وقومها ہے قرآن میں تیری عظمت تو صدقے جاواں وجدتها وقومها يسجدون للشمس من دون الله وزين لهم الشيطان أعمالهم فصدهم عن السبيل فهم لا يهتدون نبی سلیمان اور حد واقعہ تھے کسا اللہ ذوالجلال دے نبی سلیمان ایک دن جا رہے نے سفر تے حاضری دا ٹائم آیا حاضری لائی کیڑا کیڑا حاضر تے کیڑا کیڑا غیر حاضر ذرا چیک کرا حاضری لائی تے حد خیبے حد پرندہ جنو چکی ہارا لوہار کیا جاندہ ہے حد نصر نہیں آیا قرآن اندہ فقال ما
لی لا ارى الهدهد ام كان من الغائبین۔ سلیمان نبی فرماندے نے مینوں کی ہو گیا ہدہد نظر نہیں آ رہا تے غصہ آیا، غصے اندر آندے نے لا اعذبنہ عذابا شدیدا، مار مار کے چمڑی لا دیاں گا، لا اعذبنہ عذابا شدیدا او لا اذبحنہ، یا تے ذبح کر دیاں گا یا مار مار کے چمڑی لا دیاں گا، اولا یاتی انی بسلطان مبین، یا اپنی غیر حاضری تھی معقول وجہ بیان کرے گا تے میں یا تیندی چمڑی لاواں گا یا ذبح کر دیاں گا، یا اپنی غیر حاضری دی معقول وجہ بیان کرے گا۔ حضرت سلیمان نبی یہ گلاں کر دینے پہ فرمان دینے مینوں ہدہد نظر نہیں آ رہا، سن لو لوگو دھیان نال، خدا دی قسم رب دا نبی ہے، انہوں ہدہد نظر نہیں کتے گیا ہے رب نو ہی پتہ ہے، لیکن سلیمان نبی نو خبراں بولو ایتھے سارا کچھ قبراں چ پے ویکھی جاندے نے، لیکن رب دا نبی سلیمان آندا ہے مینوں ہدہد نظر نہیں آ رہا، اے آندے نے مولانا گھبران دی ضرورت نہیں، کبا کرے دو وری بولے تے آندے نے دو مہمان چار وری بولے، چار مہمان انہاں دیاں بلیاں غیب جاندیاں، کبے غیب جاندے، او تے رب دا نبی سلیمان ہے، فرما رہے مینوں کی ہو گیا ہے مینوں ہدہد نظر نہیں آ رہا، ایتھے قبراں چ پے دیندے نے، کیڑا دیگاں لے کے آیا ہے، کیڑا بکرے لے کے آیا ہے، کیڑا چھترے لے کے آیا ہے، کیڑا بیوی بچے تے پھل ٹانگر لے کے آیا ہے، میں صدقے قربان جاواں رب دے نبی سلیمان آندے کی نے فرمایا ہدہد نظر نہیں آ رہا، مالی لا ارى الهدهد ام كان من الغائبین۔ تھوڑی دیر گزری ہدہد اسے جگہ تے پہنچ جاندے نے، سلیمان نبی نے درہ چکے ہے ہدہد نو مارن واسطے، تے ہدہد بول کے کی آندا فَمَكَثَ غَيْرَ بَعِيدٍ فَقَالَ أَحَطتُ بِمَا لَمْ تُحِطْ بِهِ وَجِئْتُكَ مِنْ سَبَإٍ بِنَبَإٍ یقین۔ سونے و نبیو میں غریب مسکین ماڑا ہوں، میں نو کچھ نہ کیا جے، میں تے سبا ملک اندر گیا سا تے میں خبریں انج دیاں لے کے آیا، اونا خبران دا تو انو پتہ ہی نہیں، میں نو مارن اندر میرے تے سزا مقرر کرن اندر جلدی نہ کرے آجے، پہلے میری گل سن لو، میں سبا ملک اندر گیا ہوں، او تھے کوئی خبر بے کے آیا، منظر بے کے آیا، او خبر میں تو اڈے لی لے کے آیا، کیڑی خبر؟ انی وجدتو امراتن تملکہم وَأُوتِيَتْ مِنْ كُلِّ شَيْءٍ وَلَهَا عَرْشٌ عَظِيمٌ۔ اے سلیمان نبی جی ملک سبا دے اندر اونا دی حکمران ایک عورت ہے، تے او عورت دا بڑا عظیم تخت ہے، او تے اندے حواری اللہ تو علاوہ غیر نو سجدے کری جاندے نے، وَجَدْتُهَا وَقَوْمَهَا يَسْجُدُونَ لِلشَّمْسِ مِن دُونِ اللَّهِ۔ لاہور والے ہو سجے کھبے نہ تعلق رکھنے والو، ہدہد بول کے کہی جاندہ ہے اے سلیمان نبی جی تواڈی حکومت دے دوران ملک سبا دے اندر شرک ہوئی جاندہ ہے، اللہ تو علاوہ لوگ غیران نو سجدے کری جاندے، سورج نو سجدہ کری جاندے نے، اے ہدہد کہی جاندہ وَجَدْتُهَا وَقَوْمَهَا، او بی بی تھی ان دی قوم اللہ تو علاوہ سورج نو سجدہ کری جاندے، وَجَدْتُهَا وَقَوْمَهَا يَسْجُدُونَ لِلشَّمْسِ مِن دُونِ اللَّهِ۔
سونے او نبیو اے گل مینوں برداشت نہیں رب تو علاوہ غیر نو سجدہ کیتا جائے اے میں ہود نو گل برداشت نہیں یسجدون للشمس من دون اللہ ہود کہہ رہے کاش تھے 5 کلو دے سراں والیاں نو ہود دی گل سمجھ آ جائے ایتھے صداگر شرک کری جاندے تاجر شرک کری جاندے چیف صاحب شرک کری جاندے ایتھے وزیر اعظم غیر نو سجدے کری جاندا ہے ایتھے ایس ایچ او ایس پی ٹی ایس پی بڑے بڑے عہدیاں تے فائز خدا دی قسم غیر نو سجدہ کری جاندے واہ ہد تیری عظمت تو صدقے جاواں او لوگ ہد نالو گئے گزرے نے جڑے خود شرک کرتے اور شرک رو برداشت کرتے نے اے ہد کہہ رہا سلیمان نبی جی اے رب تو علاوہ غیر نو سجدہ کر رہے اے گل مینوں برداشت یسجدون للشمس من دون اللہ یسجدون للشمس من دون اللہ وہ تو داندہ سونے ہو نبیو اللہ تو علاوہ غیر نو سجدہ کر رہے اے گل مینوں برداشت نہیں ایتھے 5 کلو دے پگڑ بنن والے درباری ملا 10 کلو دے سر والے رب تو علاوہ غیر دے سامنے چبینہ نیاد جھکا رہے نے انی کو سری والا کی کہہ رہے ہیں یسجدون للشمس من دون اللہ سلیمان نبی آندے نے ہود اچھا پھر انہاں نو کرنا کی چاہیے گل قرآن دی سن لو خدا دی قسم لکھا من سونا ہوئے قرآن دی عظمت دا مقابلہ نہیں ہود کہہ رہے ہیں اللہ یسجد للہ کہہ دیو سبحان اللہ اللہ یسجد ہود کہہ رہے ہیں ہود خدا دی قسم تھے بڑے بڑے منسٹر وزارتاں دا حلف جو کہ غیر دے سامنے چبینہ جھکا رہے غیر دے نام دے بکرے چھترے ذبح کر رہے نے ہود کی کہہ رہے ہیں اللہ یسجد للہ اللہ یسجد للہ سونے ہو انہاں نو رب کے سجدہ کرنا چاہیے سجدے دے لائے کون پھر بولو اللہ یسجد للہ اللہ یسجد للہ الذی یخرج الخبوہ فی السماوات والارض ویعلم ما تخفون وما تعلنون اللہ کے سجدہ کرنا چاہیے خود داندہ سونے و نبیو کون اللہ کون رب ہے اللہ لا الہ الا هو رب العرش العظیم لگتا ہے گل تو ہی لنگ گئی ہے ادھر میری طرح حافظ عبداللہ شیخوپوری رحمت اللہ علیہ خدا دی قسم قرآن پڑھیا کر دے پیان دے سن سن ذرا دھیان نال اللہ پاک دیا رحمتاں میں تے جدوں قرآن پڑھ دے اللہ لا الہ الا هو رب العرش العظیم لوگ آندے حافظ عبداللہ نے جنہ قرآن پڑھے پتہ نہیں نہ قرآن ہے بھی کہ نہیں خدا دی قسم لوگ مشرک حیران ہو جاندے نہ قرآن گل گل خود تو کہہ رہے ہیں سونے و نبیو اللہ لا الہ الا ہوا رب العرش العظیم
اللہ تو علاوہ کوئی معبود نہیں، کوئی عرش عظیم دا مالک ہے، اس رب دی عبادت کرنی چاہیے۔ اے حدود نے پیغام دیتا ہے، سلیمان نبی آندا حدود مینوں تے پتہ ہی نہیں میری حکومت دے دوران شرک ہو رہا ہے، میں ذرا تصدیق کر لواں پھر میں انہاں نوں دسنا ہے کردے کی نے، ایک باری تحقیق کر لواں۔ فرمایا قال سننظر اصدقت ام کنت من الکاذبین، سچائی کنی کو میں تحقیق کر او فیس بکیو رب کو ڈر جاؤ، بغیر تحقیق تو فیس بک تے خبراں نہ کسے دی بیٹی محفوظ ہے، نہ کسے دی بیوی محفوظ ہے، نہ کسے دی بہن محفوظ ہے۔ رب کو ڈر جاؤ، رب دی عدالت اندر کیڑا منہ لے کے جانا ہے، اے دیکھو پہلے تحقیق کرو بعد اندر فیس بک تے خبراں۔ ایتھے جیندا دل کردا ہے حضرات کسے دی عزت نو تماشا بنا دیندا ہے، جیندا دل کردا ہے فیس بک تے جو مرضی لکھ دیندا ہے۔ اے دیکھ لے رب دے سلیمان نبی کہہ رہے نے، فرمایا قال سننظر اصدقت ام کنت من الکاذبین، میں تحقیق کرنی ہے کہ تیریاں خبراں کنیاں کو سچیاں نے، پہلے تحقیق کر لواں تے پھر ویکھ انہاں دا بندا کی ہے۔ حضرت سلیمان نبی آندے نے حدود مینوں تے پتہ ہی نہیں کہ میری حکومت دے دوران ایتھے شرک ہو رہا رب دی ذات نال، مینوں تے خبر ہی نہیں۔ حکمرانو اوے حکمرانو اے بھی تے حکمران ہے، اللہ کو ڈر جاؤ، وزارتاں دے حلف چکن والے ہو، رب دی عدالت اندر کیڑا منہ لے کے جانا ہے، اے بھی تے حکمران ہے۔ حدود نو آندے نے اذهب بکتابی ھذا فألق الیہم ثم تول عنہم فانظر ماذا یرجعون۔ حدود میرا رکا لے جا، میری چٹھی لے جا، ملکہ دے کول چٹھی پہنچا کے، ملکہ دا نام بلقیس ہے، چٹھی پہنچا کے دیوار تے بیرویں جواب لے کے آئی، اذهب بکتابی ھذا، خدا دی قسم دل پیا کرتا ہے عرشاں والے ربا تینو تیری کبریائی دا واسطہ ہی، ربا تینو رب ہون دا واسطہ ہی اسماعیل دی جان کڈے، قرآن پڑھ دیں کڈ لئی، قرآن میں تیری عظمت تو صدقے جاواں، قرآن ناندا اذهب بکتابی ھذا۔ اور نوجوانوں بابیو گل قرآن دی سن لو، سلیمان نبی آندے نے اذهب بکتابی ھذا فألق الیہم ثم تول عنہم فانظر ماذا یرجعون۔ اے رکا خط لے جا تے جا کے رکا دے کے دیوار تے بیرویں جواب دے انتظار کری لے کے آئی۔ حدود نے رکا پکڑے ہے کہ حضرات ملک سبا اندر چلے گئے، ملکہ بلقیس دے تخت حضرات اندے مکان محل دی ایک کھڑکی بچوں حدود اندر داخل ہویا ہے، ملکہ دے سامنے حضرات بڑے ادب و احترام دے نال رکا تے خط رکھ دیتا ہے، رکے دے اتے حضرت سلیمان بن داود نبی دی مہر لگی ہے۔ بی بی پہلے تے ویکھ کے حیران ہو گئی، ڈر گئی، ایک پرندہ بڑے ادب و احترام نال رکا لے آ کے میرے سامنے رکھ دیتا۔ حضرات انہیں رکا ہاتھ پھڑے تے آوازاں مارن لگ پئی، کئی جاندی ہے قالت یا ایھا الملاؤ انی القیا الی کتاب کریم انہ من سلیمان و انہ بسم اللہ الرحمن الرحیم۔
تعلو علیہ اللہ تعلو علیہ واتونی مسلمین. سلیمان نبی لکھ دے میں سرکشی نہ کرے آجے نہ فرمانی نہ کرے آجے تابے دار بن کے جلدی میرے کل آ جاؤ. رکا بیکھے ہیں رکے دا انداز پہچانے ہیں حضرات میری طرف بیکھے آجے واقعہ پورا کریے تے گلنا دور چلیاں جان گیاں. اس واقعے اندر عقیدہ توحید سمجھایا ہے. اللہ یسجد للہ اے حدود نو گل سمجھ آ گئی ہے. اللہ کرے لاہور والے انو سمجھ آئے پنجاب پاکستان والے انو سمجھ آ جائے. اللہ یسجد للہ سجدہ کنو کرنے بولو. وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَٰنُ الرَّحِيمُ. جاندے ہیں دو جملے سن لو. میرے والد محترم مولانا محمد ادریس عتیق حافظہ اللہ تعالیٰ بڑے شوق نہ پڑھ دے تے لوگ فرمائشاں کر کے بزرگاں کل جملے سن دے نے. سریکی دے دو جملے گالے تھے بھی توحید دی ہے. میری طرف دیکھنا آہن رب دے در تے چا سر نو جھکا گزر ویسی ویلا پیچھے کر سے کیا آغن رب دے درتے. تھوڑی تھوڑی کوشش کرو تو انو سریکی زبان سمجھ آئے گی. اردو پنجابی سمجھ دے ہو دیگر زبانہ بھی سمجھن دی کوشش کریا کرو. آغن رب دے درتے چا سر نو جھکا گزر ویسی ویلا پیچھے کر سے کیا آہن رب دے درتے. اتھا تے کو جو بل جوانی دنازے کہیں واسطے تے کو بھول گئی نمازے. اتھا تے کو جو بل جوانی دنازے کہیں واسطے تے کو بھول گئی نمازے. لکھاں کڑیاں گبروان نو گئی مٹی کھا گزر ویسی ویلا پیچھے کر سے کیا آہن رب دے درتے. یہاں موت بیکھو پی دھاڑے مریندی. یہاں موت بیکھو پی دھاڑے مریندی. جندے سرتے آندی محلت نہ ڈیندی. جندے سرتے آندی محلت نہ ڈیندی. پئی کر دی ماواں تو بچڑے جدا گزر ویسی ویلا پیچھے کر سے کیا آہن رب دے درتے. آہن رب دے درتے چا سر نو جھکا گزر ویسی ویلا پیچھے کر سے کیا آہن رب دے درتے. اتھوں ٹر ہی بنجنا امیراں فقیراں. اتھوں ٹر ہی بنجنا امیراں فقیراں. اتھاں کم نہ آسن ٹیٹی جاگیراں. اتھاں کم نہ آسن ٹیٹی جاگیراں. امیراں فقیراں دی ہے ہکا جا گزر ویسی ویلا پیچھے کر سے کیا آہن رب دے درتے. اکلڑی آخری جملہ اکلڑی قبر وچ تیری جان ہو سی. اکلڑی قبر وچ تیری جان ہو سی. محض 2 گز کپڑا تیرے نال ہو سی. اکلڑی
قبر وچ تیری جان ہو سی محض 2 گز کپڑا تیرے نال ہو سی قبر آنکھ سی مینوں ہستی دکھا گزر ویسی ویلا پیچھے کر سکیا آہن رب دے در تے اللہ یسجدو للہ توحید بغیر نجات نہیں توحید اصل دین دی اصل ہے بنیاد ہے اندے نالی بیڑے پار ہونے نے توحید نال نبی پاک دی سفارش ہونی ہے توحید دی وجہ نالی تمام عبادات قبول ہوتیاں نے جیوندے رہے آئندہ جمعہ انشاءاللہ مختار کل صرف اللہ پاک دی ذات ہے تمام اختیارات دا مالک اللہ پاک قدرتاں دا مالک اور قدرت دے کرشمے اس حوالے نال آئندہ جمعہ ہوئے گا اللہ پاک میری تواڈی حاضری قبول فرمائے اور ساڈے عقیدے اللہ پاک سانو درست کرن دی توفیق نصیب فرمائے عقیدہ توحید تے زندہ رکھے توحید تے اللہ پاک موت نصیب فرمائے آمین باخر دعوانا ان الحمدللہ